الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. اللهم انفعني بما علمتني وعلمني بما ينفعني وزدني
علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير مدنی سونا ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے مدنی سونا ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے مسجد اقصیٰ چ نبیاں دی بھیڑے مسجد اقصیٰ چ نبیاں دی بھیڑے اج راتی آنا پیران دے بیرے امامت کرائی میری سرکارے فلکاں تے سدیا پروردگارے اور فرشتے بھی کہندے صلی علی نے فرشتے بھی کہندے صلی علی نے محبوب آیا کہندے مرحبا نے جنت نو رب نے کیتا تیارے فلکاں تے سدیا پروردگارے مدنی سونا ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے اور جبریل رک جا تو اگے نہیں آنا جبریل رک جا اگے نہیں آنا اج میں تے میرے یار کلیاں بانا پانچ نمازاں دا تحفہ تیارے فلکاں تے سدیا پروردگارے مدنی سونا ہو تیارے فلکاں تے سدیا پروردگارے ہر قسم دی حمد و ثنا تعریفات تمجیدات تسبیحات کبریائی بڑائی اللہ ملک العلام دی ذات واسطے ہے۔ بے شمار
لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحبو بزرگو عزیز ساتھیو، اج دا اے عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک بسلسلہ سیرت النبی چھٹا خطبہ جمعۃ المبارک ہے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اشارہ کیتا سی کہ انشاءاللہ الرحمن اگلے خطبہ جمعۃ المبارک دے اندر فلسفہ معراج، واقعہ معراج اس حوالے نال چند گزارشات تساں احباب دے گوش گزار کراں گا۔ اللہ تعالی دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں 10-11 سالاں دے اندر بڑیاں تکلیفاں اور بڑیاں پریشانیاں برداشت کیتیاں، اور سب تو بڑی پریشانی اور سب تو بڑا غم اور صدمہ پیغمبر نو ادوں لگے ہے جدوں نبی پاک دی بیوی اور پیغمبر دا چچا اس دنیا تو ریلت فرما گئے۔ 21 سال دے اندر تھوڑے تھوڑے وقفے دے نال دونوں اس دنیا تو چلے گئے۔ اس سال نو عام الحزن بھی کہا جاندہ ہے، غم والا سال میرے پیغمبر واسطے ہے۔ اللہ تعالی نے میرے پیغمبر نو معراج کروائی، یہ دا مقصد کی سی؟ سب تو پہلے نمبر تے پیغمبر نو معراج کروان دا مقصد اطمینان قلب، کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جڑا دل پریشان ہے، اطمینان قلب پیغمبر نو معراج کروان دا مقصد سی کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو سکون میسر آ جائے۔ اور دوسرے نمبر تے اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جنت دے بارے جہنم دے بارے دسیا سی۔ ہون اللہ ملک اللہ میرے پیغمبر نو اکھاں دے نال جنت اور جہنم دے مناظر دکھانا چاہندے سن، یعنی سننا ہو رہے تے اکھاں دے نال ویکھنا ہو رہے۔ دوسرا مقصد یہ سی کہ اللہ تعالی اپنے پیغمبر نو جنت دی سیر کروانا چاہندے سن، جہنم دکھانا چاہندے سن۔ اور تیسرے نمبر تے مشرکین مکہ جڑے نبی پاک نو اللہ دا پیغمبر اور اللہ دا نبی نہیں مندے سن، پیغمبر دا مذاق اڑاندے سن، انہاں نو پیغمبر دی عظمت اور شان دکھلانا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معجزہ انہاں نو دکھانا۔ جس طرح اللہ تعالی نے پہلے انبیاء علیہ الصلوۃ والسلام نو کئی معجزات عطا کیتے سن، اسی طرح اللہ نے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بھی معجزات عطا کیتے سن۔ انہاں تمام معجزات دے وچوں یہ بھی ایک معجزہ سی کہ اللہ تعالی نے اپنے نبی نو اپنے پیغمبر نو معراج کروائی۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام پریشان سن، اللہ ملک اللہ نے جبریل نو اعلان فرمایا، جبریل جی رب جلیل کی آرڈر، فرمایا جبریل پیارے جا کے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لے کے آ۔ اور اللہ تعالی دا قرآن بھی اس حوالے نال اعلان فرما رہے، میں اپنی بات نو شروع کرن تو پہلے ابتدا دے اندر ہی دعا کرنا چاہواں گا۔ ساڈے عزیز محترم جناب حاجی عبد الرزاق صاحب ایسن سری سینٹر والے، انہاں دے چھوٹے بھائی اشفاق صاحب، انہاں دا بیٹا بہت زیادہ بیمار ہے، ICU ہسپتال دے اندر داخل ہے۔
دعا کرو اللہ تعالی ساڈے اس بھتیجے نو صحت و ایمان عافیت تندرستی والی لمبی زندگی عطا فرما دے. آؤ ذرا اللہ تعالی دا قرآن اعلان فرما رہے ہیں. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. اللہ تعالی دے قرآن دا 15واں سپارہ نکل آیا ہے. سورت دا نام سورہ بنی اسرائیل. سورت دی بھی پہلی آیت، سپارے دی بھی پہلی آیت. اللہ ذوالجلال والاکرام نے اپنے پاک قرآن دے اندر، پاک کلام دے اندر اعلان فرمایا سبحان الذی، فرمایا پاک او ذات، الذی اللہ تعالی دی ذات، فرمایا پاک او ذات، اسرا بعبدہ جن نے اپنے بندے نو سیر کروائی، اسرا سیر کروائی بعبدہ اپنے بندے نو. حضرات تے ایک ہور مغالطہ دور ہو جائے. جڑے میرے پیغمبر نو نور آندے نے، جڑے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ دا بندہ اور اللہ ذوالجلال والاکرام دا بشر نہیں مندے، اے قرآن کہہ رہا جے فرمایا اسرا بعبدہ. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے فرمایا پاک او ذات جن نے اپنے بندے نو سیر کروائی. اللہ تعالی نے ایتھے اللہ تعالی نے اپنے فرشتے دا ذکر نہیں کیتا، اپنے نور دا ذکر نہیں کیتا، بلکہ اللہ فرماندے نے بعبدہ اپنے بندے نو سیر کروائی. لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، فرمایا رات دے کچھ حصے دے اندر، لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى، رات دے کچھ حصے دے اندر مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اللہ تعالی نے سیر کروائی. اگے فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا، اللہ تعالی نے اپنے پیغمبر نو نشانیاں دکھلائیاں، اللہ نے اپنے پیغمبر نو بابرکت چیزاں دکھلائیاں. لنریہ من آیاتنا، قسم قسم دیاں اللہ نے میرے پیغمبر نو اپنیاں نشانیاں دکھلائیاں. فرمایا انہ هو السمیع البصیر. حضرات ہجرت تو پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے معراج کروائی. اللہ فرماندے نے جبریل، فرمایا جی رب جلیل کی آرڈر ہے، فرمایا جبریل جاؤ نہ زمین تے جاؤ. اللہ جی آرڈر کیے، حکم کیے، فرمایا جاؤ جا کے میرے سونے پیغمبر نو لے کے آؤ، میرے سونے نبی نو لے کے آؤ. جبریل 7ویں آسمان تو انج زمین تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے تیرے اقدس تے پہنچے نے. اللہ ذوالجلال والاکرام جبریل نو کہندے ہون گے نا جبریل جا کے میرے محبوب نو اس طرح آکی. جبریل انج میرے پاک پیغمبر دے کول آئے، پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ستے ہوئے نے. جبریل آ کے اللہ دا پیغام سناندے ہون گے نا کہ ستے رہن صدیق فاروق ہوری، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے. ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے. براق تے چڑھ کے تے لیل سرا اقصی نو سجا جا چپ کر کے. اقصی دے وچ نے نشان کئی
جو بنائے نے میں تیرے ویکھن لئی اکھاں چک چک ویندے نے سارے نبی اکھاں چک چک ویندے نے سارے نبی تو دو کو رکعتاں پڑھا جا چپ کر کے اور لے جا توفہ 5 نمازاں دا رب کہہ رہے نے پیغمبر نو اور لے جا توفہ 5 نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا سام سنے گناہگار امت ساری امت بخشوا جا چپ کر کے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے انج جبریل نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول پہنچے نے ساری کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام نو جبریل نے اٹھایا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام اٹھے جبریل آندے نے سونیو تیاری کرو اللہ تعالی دی طرفوں حکم آیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام جبریل دے نال نکلے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جبریل مقام حتیم تے بیت اللہ دے اندر لے کے چلے جاندے نے اوتے جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ چاک کیتا گیا ایک دفعہ بچپن دے اندر پیغمبر دا سینہ چاک کیتا گیا سی ایک دفعہ ہن جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عمر کمو پیش 51 یا 52 سال میرے پیغمبر دی عمر ان نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سینہ چاک کیتا گیا ایک تشت اور ایک تھال نو منگوایا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے نو آپ دے دل نو تو کے پھر نبی پاک دے جسم اطہر دے اندر فٹ کیتا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے جبریل مینوں کہندے نے سونیو آؤ سواری تواڈے واسطے تیار ہے آقا فرماندے نے میں سواری دی طرفے دیکھیا اونوں براق کیا جاندا سی او دا نام براق آقا فرماندے نے اے جڑی سواری سی نا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے کھچر نالوں چھوٹی سی تے گھوڑے نالوں وڈی سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا فرماندے نے جدوں میں اس سواری دے اندر قدم رکھیا جدوں میں اپنا قدم مبارک اس سواری دے اندر رکھیا او جڑا براق ہے نا حرکت کرن لگ پیندا ہے تاں پیغمبر علیہ الصلوۃ والسلام دی سواری انج مسی کرن لگ پیندی ہے جبریل اس سواری نو مخاطب کر کے آندے نے او براق رک جا اج تو پہلے تیرے تے بڑیاں بڑیاں عظیم ہستیاں سوار ہویاں ہونگیاں لیکن اج تیرے تے سوار ہون والی ہستی دا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اج تیرے تے جو ہستی سوار ہو رہی ہے وہ ساری کائنات دے سردار پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں اس سواری نے میرا نام سنیا آقا فرماندے نے حرکت کرنی بند کر دیندی ہے تے وہ ساری سواری پسینیوں پسینی ہو جاندی ہے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے روب دی وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دبدبے دی وجہ تو وہ سواری جیڑی ہے رک جاندی ہے تے پسینیوں پسینی ہو جاندی ہے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جبریل نے مینوں سواری دے اندر سوار کیتا جبریل خود بھی اس سواری دے اندر سوار ہوئے آقا فرماندے نے مسجد حرام تو مسجد اقصی بیت المقدس دے اندر اس سواری نے مینوں پہنچایا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں مسجد اقصی دے باہر دیکھنا انبیاء علیہ الصلوۃ والسلام دیاں سواریاں لگیاں ہویاں نے آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں بھی اپنی سواری نو مسجد اقصی دے باہر بن دیتا آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے جب میں مسجد اقصی دے اندر قدم رکھیا حضرات فلسفہ معراج میرے پیغمبر نو معراج کیوں کروائی گئی اللہ تعالی نے ایک وعدہ انبیاء علیہ الصلوۃ والسلام دے کولوں لیا سی اللہ تعالی نے وہ وعدہ پورا کرنا سی اج وہ وعدہ پورا ہون لگا جے اللہ ذو الجلال والاکرام نے اللہ مالک العالم نے دنیا دا نظام بنان تو پہلے میرے مالک نے میرے خالق نے اللہ
تعالی نے دو محفلاں دو پروگرام دو کانفرنساں دا انعقاد کیتا. ایک کانفرنس دا عنوان اللہ تعالی نے عظمت رب العالمین رکھیا ہے. دوسری کانفرنس دا عنوان اللہ تعالی نے شان مصطفیٰ رکھیا ہے. اس کانفرنس دے اندر اللہ تعالی نے سارے انبیاء علیہ الصلوۃ والسلام نو اکٹھیاں کر لیا. میں تے محبت تے پیار نال کیا کرنا کہ او جیڑی کانفرنس ہے نا اس کانفرنس دے اندر سامعین انبیاء نے تے خطیب رب العالمین نے تے عنوان اللہ تعالی نے شان مصطفیٰ رکھ چھڑیا ہے. اللہ تعالی فرماندے نے اے میرے انبیاء دی جماعت اے میرے نبیو جی جی رب جی کی آرڈر ہے. فرمایا میں تانوں کتاباں دے دیاں میں تانوں شریعتاں دے دیاں تہاڈی نبوت دا سکہ چلدا ہوئے پھر میرا ایک آن والا پیغمبر آ جائے میرا ایک آن والا نبی آ جائے. اللہ فرماندے نے میرے نبیو تسی اپنیاں نبوتاں نہیں چلانیاں میرے نبیو تسی اپنیاں شریعتاں نہیں چلانیاں میرے نبیو تسی اپنی نبوت دا سکہ نہیں چلانا. رب جی ساڈے واسطے آرڈر کیے فرمایا تسی اپنیاں نبوتاں اپنیاں شریعتاں چھڑ کے آمینہ دے لال دا تابعدار بن جانا ہے. اللہ جی اگر اسی اس وعدے تے پورے نہ اتران گے تے کی ہوئے گا. اللہ فرماندے نے اگر اج تسی وعدہ کرو گے پھر ہی نبوت دیاں گا. اج اگر تسی عہد کرو گے پھر ہی نبوت دیاں گا. اگر وعدہ کرن تو بعد پھر بھی تواڈے وچوں کوئی پھر گیا اللہ فرماندے نے میں انہوں نہ فرمانا دے وچ شامل کر دیاں گا. اے آرڈر اور اے پیغام اور اے حکم اللہ تعالی نے انبیاء علیہ الصلوۃ والسلام نو دیتا ہے. اور میں صدقے جاواں قربان جاواں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خود کے آ کر دے سن انا خاتم النبیین لا نبی بعدی. لوگو میں آخری نبی ہاں میں خاتم النبیین ہاں میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا میرے تو بعد کوئی پیغمبر نہیں آئے گا. کہ خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی. خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی. گونجی وادی وادی گونجی وادی وادی لا نبی بعدی لا نبی بعدی. گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی. ہر زمانہ سن لے ہر زمانہ سن لے یہ نوائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی. خود میرے نبی نے خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی. پیغمبر خود فرمایا کر دے سن انا خاتم النبیین لا نبی بعدی. لوگوں میں آخری نبی ہوں میں آخری پیغمبر ہاں میرے تو بعد کوئی نبی نہیں میرے تو بعد کوئی پیغمبر نہیں آئے گا. حضرات اللہ تعالی نے اے وعدہ پورا کرنا سی. اللہ تعالی نے مسجد حرام تو نبی پاک نو مسجد اقصی دے اندر پہنچایا. میں صدقے جاواں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد اقصی دے اندر داخل ہوئے. آپ علیہ الصلوۃ والسلام جدوں مسجد اقصی دے اندر داخل ہوئے اللہ نے آسمان تو جبریل نو حکم فرمایا. اللہ فرماندے نے جبریل فرمایا جی جی رب جلیل کی آرڈر ہے کی حکم ہے. اللہ فرماندے نے جبریل انہاں نبیاں نو اعلان فرما دیو. رب جی کی اعلان ہے فرمایا انہاں نو کہہ دیو اے اللہ دے نبیو اے اللہ دے پیغمبرو صفاں ٹھیک کر لو صفاں درست کر لو صفاں بنا لو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد ہو چکی ہے. جبریل آندے نے اے اللہ دے نبیو اے اللہ دے پیغمبرو سارے صفاں درست کر لو. تصورات دی دنیا دے اندر دیکھے آ جائے تمام پیغمبر تمام انبیاء دے ہون گے. اللہ سانو ساریاں نو فرما رہے نے صفاں
ٹھیک کر لو صفا بنا لو پتہ نہیں امامت کون کروائے گا پتہ نہیں مصلی امامت تے کون کھڑا ہوئے گا تصورات دی دنیا دے اندر جاؤ جناب آدم علیہ السلام کہندے ہون گے میں تے سارے نبیاں نالوں وڈا واں میں تے سارے نبیاں دا باپ ہاں اج جماعت میں کرواواں گا نبی ابراہیم کہندے ہون گے اج جماعت میں کرواواں گا نبی موسیٰ کہندے ہون گے اج جماعت میں کرواواں گا نبی عیسیٰ کہندے ہون گے اج جماعت میں کرواواں گا اللہ فرماندے نے جبریل فرمایا جی رب جلیل کی آرڈر ہے فرمایا ہے جبریل انہاں نو دس دے اج جماعت نہ صفی اللہ کرائے گا اج جماعت نہ خلیل اللہ کرائے گا اج جماعت نہ روح اللہ کرائے گا اج جماعت نہ کلیم اللہ کرائے گا اج اگر مسجد اقصی دے اندر جماعت کرائے گا تے میرا حبیب اللہ کرائے گا اج مسجد اقصی دے اندر سارے نبیاں دی امامت اگر کوئی کرائے گا تے میرا حبیب اللہ کرائے گا میں صدقے جاواں قربان جاواں اللہ تعالیٰ نے میرے نبی نو کتنیاں شاناں عطا کیتیاں اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو کتنا مقام عطا کیتا سارے 1.25 لاکھ پیغمبر اوتھے موجود نے 1.25 لاکھ نبیاں دی موجودگی دے اندر مصلی امامت تے اگر اللہ تعالیٰ نے کسے نو کھڑا کیتا تے میرے پیر و مرشد نو کھڑا کیتا پھر کیوں نہ میں محبت تے پیار نال کہہ جاواں کہ سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں میرے آقا کا منصب جدا ہے وہ امام صفِ انبیاء ہے وہ امام صفِ انبیاء ہے ان کا رتبہ بڑوں سے بڑا ہے کوئی لفظوں میں کیسے بتائے کوئی لفظوں میں کیسے بتائے ان کے رتبے کی حد ہے تو کیا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے ہم نے اللہ کے قرآن میں پڑھا ہے بس اللہ ہی ان سے بڑا ہے سارے نبیوں کے عہدے بڑے ہیں پر میرے آقا کا منصب جدا ہے سارے انبیاء علیہم السلام ہوتے جمانے سارے اللہ تعالیٰ دے پیغمبر نبی ہوتے جمانے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے آقا نے تمام انبیاء علیہ السلام نو جماعت کروائی اللہ تعالیٰ نے سارے نبیاں دا امام میرے پیغمبر نو بنایا اللہ نے میرے پیغمبر نو امام الانبیاء بنایا ایتھے محبت دی دعوت دیاں ایتھے میں تینوں پیار دی دعوت دیاں او یار میں تینوں تانا نہیں دینا چاہندا میں تے تینوں محبت دی دعوت دینا چاہنا او جتھے اللہ تعالیٰ دے پیغمبر اللہ تعالیٰ دے انبیاء موجود ہون تے نال آمنہ دے لال موجود ہون اوتھے اللہ تعالیٰ کسے نبی نو اجازت نہیں دین دے کہ مصلی تے کھڑا ہو جا تے پھر آج تو میرے پیغمبر نو حاضر ناظر بھی مننے آج تو میرے پیغمبر نو موجود بھی مننے تے میرے پیغمبر دی موجودگی دے اندر مصلی رسول تے مصلی امامت تے آپ کھڑا ہوئے دس کیا میرے پیغمبر دے نال نا انصافی نہیں ہو یار اتنے انبیاء اور پیغمبر موجود نے کسے نو بھی
जुर्रत नहीं, किसी नूं भी इजाजत नहीं मुसल्ले ते खड़ा हो जावे। ये शाना मिलियां ते मेरे पैगंबर नूं, ये मुकाम मिलिया ते मेरे नबी नूं, ये अजमत मिली ते मेरे पैगंबर नूं। इंज नबी पाक अलैहि सलातो व सलाम मस्जिद अक्सा दे विचों जदों बाहर निकले ने ते अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो व सलाम नूं दो प्याले मेरे पैगंबर नूं पेश कीते गए ने। एक प्याला दुध दा प्याला है ते दूसरा प्याला शराब वाला प्याला है। मेरे पैगंबर ने दुध वाला प्याला पकड़िया, पाक पैगंबर अलैहि सलातो व सलाम ने दुध नोश फरमा लिया। जिबरील आंदे ने ऐ अल्लाह दे पैगंबर जी तुहानू खुशखबरी होए, तुहानू मुबारक होए, तुसी दुध वाला प्याला पकड़िया है। अगर तुसी शराब वाला प्याला पकड़ लेंदे तुहाडी उम्मत ने गुमराह हो जाना सी, तुहाडी उम्मत ने सीधे रस्ते तो हट जाना सी। ओ यार जिस पैगंबर दा कलमा मैं पढ़िया है, जिस पैगंबर दा कलमा तुसी पढ़िया है, उस पैगंबर नूं शराब दे नाल नफरत सी। ओ पैगंबर शराब पसंद नहीं करदे सन। अज दा मुसलमान कलमा भी नबी दा पढ़ी जांदा है, अज दा मुसलमान नारे भी पैगंबर नाल मुहब्बत दे लाई जांदा है। यारां बेलियां दी महफिल दे अंदर बह के शराबां भी पींदा है। ओ यार इन्हां शराबां ने कई घर तबाह कर दिते, इन्हां शराबां ने कई जायदादां तबाह कर दित्तियां। बड़ा वड्डा बिजनेसमैन है, बड़ा वड्डा चौधरी है, लेकिन शराबां पी पी के इन्हें अपना सारा कुछ जी तबाह कर लिया है, सारा कुछ जी बर्बाद कर लिया है। शराब दे नशे दे अंदर मां दी हुर्मत दा ख्याल भी नहीं आया। शराब दे नशे दे अंदर इनू अपनी भैन दी हुर्मत दा भी ख्याल नहीं आया। मां दी इज्जत नाल खिलवाड़ कीती जांदा है, भैन दी इज्जत नाल खिलवाड़ कीती जांदा है। ऐ शराब ए ना मेरे पैगंबर नू पसंद सी, ना पैगंबर दे सहाबा नू पसंद सी। अज नबी नाल मुहब्बत दे दावे करने वाला, पैगंबर नाल प्यार दे दावे करने वाला, पैगंबर दा कलमा पढ़ने वाला जदों शराब पींदा है अल्लाह दी इज्जत नू गवाह बना के आखां लोगो मेरे नबी ने फरमाया है जेड़ा बंदा शराब पींदा है अल्लाह 40 दिन ओदी इबादत ही कबूल नहीं करदे। 40 दिन उस बंदे दी कोई भी इबादत कबूल नहीं जेड़ा पैगंबर दी नाफरमानी करदे होया शराब नू पींदा है। ओ यार जिस जिस चीज नू मेरे पैगंबर ने पसंद नहीं कीता ओनू पीना ते दूर दी गल है, ओनू छूना ते दूर दी गल है। अल्लाह दी कसम असी उस चीज नू वेखना भी नहीं चाहते, असी उस चीज नू वेखना भी गवारा नहीं करते। इस वास्ते जिथे जिथे तक इस कैमरे दे जरिए मेरा पैगाम जांदा है पिया, अगर कदी गलती दे नाल शराब दा घुट पी बैठे अल्लाह दे कोलों माफियां मंग ले, अल्लाह जुल जलाले वल कराम तेनू माफ कर देंगे, अल्लाह जुल जलाले वल कराम तेनू माफ कर देंगे। हजरात आइए जरा तवज्जो कीजिए, बात दूर ना निकल जाए। मैं तज़किरा कर रहा वाकया है मेराज दा, फलसफा है मेराज दा कि अर्ज की जिबरील सोने नु आके, अर्ज की जिबरील सोने नु आके, चलो आका रब दा पैगाम आ गया है। सवारी लदर ते है बुर्रा के आया ते वागा फड़न लई गुलाम आ गया है। ओ जा अक्सा च पहुंचे आका प्यारे, जा अक्सा च पहुंचे मुहम्मद प्यारे, खड़े सन नबी इंतजारी च सारे, ता जिबरील नबियां नू ऐलान कीता सफा ठीक कर लो इमाम आ गया है। और अल्लाह ताला ने कयामत तक दे आने वाले लोगों नू ये पैगाम दे दिता कि जिथे होण आका ए होई नहीं सकदा, मुसल्ले ते कोई खलोई नहीं सकदा। ए मुकाम, ए मर्तबा, ए इज्जत और रिफत अगर किसी नू मिली है तो मेरे सोने सैयदना अबू बकर सिद्दीक नू मिली है।
کہ میرے پیغمبر دی موجودگی دے اندر پیغمبر دی اجازت دے نال مصلی رسول تے کھڑے ہوئے نے. اس تو علاوہ کسے نو اے مقام تے مرتبہ نہیں ملیا کہ جتھے ہون آقا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا. جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچی. مقام اس دن نبیاں تو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا. اے مقام اے عزتاں اے عظمتاں اے شاناں اللہ نے میرے پیغمبر نو عطا کر دتیاں. حضرات آئیے ذرا توجہ کیجئے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد اقصی تو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آسمان دی طرف فلکاں دی طرف سفر شروع کر دیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام پہلے آسمان تے پہنچے. دروازہ کھٹکھٹایا گیا. پوچھا من دکل باب کون ہے؟ فرمایا میں جبریل ہاں میرے نال محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی آدم علیہ الصلوۃ والسلام نے دروازہ کھولیا. اپنے پتر محمد نو سینے دے نال لگایا. اپنے پتر محمد دا متھا چومیا. اپنے پتر محمد نو ویلکم جی آیاں نو خوش آمدید مرحبا کیا. او یار میں صدقے جاواں قربان جاواں اج اگر کسے دا بیٹا مصلی رسول تے کھڑا ہو جائے او والدین او والد او والدہ بڑیاں خوش ہوندیاں نے. اگر کسے دا بیٹا ممبر رسول تے کھڑا ہو جائے او والدین بڑے خوش ہوندے نے. والد دے چہرے تے مسکراہٹ ویکھن والی ہوندی ہے. میں صدقے جاواں قربان جاواں او جدا پتر جدا روحانی بیٹا اللہ نے ساری کائنات دا سردار بنا دیتا ہے. او نبی آدم کیوں نہ خوش ہوندے؟ انج نبی آدم نے ویلکم کیتا. دوسرے آسمان تے تیسرے چوتھے پنجویں چھٹے آسمان تے نبی موسیٰ دے نال ملاقات ہو گئی. نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام نال ملاقات ہوئی. جدوں میرے پیغمبر ستویں آسمان تے جان لگ دے نے نبی موسیٰ دیاں اکھاں دے وچوں آنسو جاری ہو جاندے نے. نبی موسیٰ رون لگ پیندے نے. نبی موسیٰ روئے. نبی موسیٰ دے کولو رون دی وجہ پوچھی. نبی موسیٰ آندے نے میں اس واسطے رونا پیا ہاں کہ سب تو آخر تے اللہ نے اس نبی نو بھیجیا ہے. اے دیاں عظمتاں کڈیاں اونچیاں نے. اے دیاں شاناں کنیاں اونچیاں نے. اللہ نے سب تو آخر تے بھیج کے سب تو زیادہ عظمتاں عطا کر دتیاں نے. سب تو زیادہ شاناں سب تو زیادہ مقام اللہ پاک نے عطا کر دیتا ہے. پھر ستویں آسمان تے جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہو جاندی ہے. جد الانبیاء سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام دے نال ملاقات ہوئی. ستویں آسمان تو جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام اتے جاندے نے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیت المعمور نو دیکھیا. اوتھے فرشتے عبادت کردے نے پے. آقا پوچھدے نے جبریل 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 آندے نے جی جی سونے حکم ہوئے. فرمایا جبریل ہے کون لوگ نے اے کیڑی جگہ ہے؟ جبریل آندے نے اللہ دے نبی جی اللہ دے پیغمبر جی جس طرح زمین تے انساناں واسطے اللہ نے بیت اللہ نو بنایا ہے اسی طرح بیت اللہ دی سیٹ دے اندر بالکل بیت اللہ دے اوتے اللہ تعالی نے بیت المعمور بنایا ہے. زمین تے بیت اللہ دا طواف انسان کردے نے. آسماناں تے بیت المعمور دا طواف اللہ دے فرشتے کردے نے. بیت المعمور دے اندر ایک دن دے اندر 70,000 فرشتہ اللہ دی عبادت کردا ہے. 70,000 فرشتہ توجہ میری طرف رکھیا جے. آقا فرماندے نے جبریل آندے نے 70,000 فرشتہ ایک دن دے اندر بیت المعمور دے اندر آ کے اللہ دی عبادتاں کردا ہے. تے جیڑا ایک واری عبادت کر لیندا ہے پھر قیامت تک دی واری نہیں آوندی. یعنی اتنی تعداد اللہ تعالی دے فرشتے ہیں دی. جبریل آندے نے سونےو جڑا ایک دفعہ عبادت کر لیندا ہے اون دی پھر مڑ کے واری نہیں آوندی. نبی پاک علیہ الصلوۃ والسلام سدرۃ المنتہا تے پہنچے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اوتھے پھل دیکھے. آقا فرماندے نے اس بیری دے نال
इतने बड़े बड़े फल लगे सन जिवें मटके हुंदे ने, मटके जिन्ने फल नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने देखे। उस तो बाद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह ताला दे नाल कलाम कीता, अल्लाह ताला दे नाल गुफ्तगू की थी, अल्लाह ताला दे नाल डायरेक्ट गल्लां कीतियां। लेकिन नबी पाक ने रब नूं नहीं जे वेखिया। अल्लाह और अल्लाह दे नबी दे दरमियान पर्दा सी, दोवां यारां ने बह के गल्लां कीतियां, गल्लां बातां होईयां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं जन्नत दी सैर करवाई गई। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जन्नत देखी, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जहन्नम देखी। मैं मुख्तसर जरा जिक्र करदा जावां। जन्नत दे अंदर नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं तरह तरह दियां नहरां दिखलाईयां गईयां। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नूं महल्लात दिखलाए गए। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जन्नत दी सैर करन तो बाद जदों आका नूं जहन्नम दिखाई गई, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम परेशान हो जांदे ने। आका फरमांदे ने मैं जहन्नम नूं देखिया, जहन्नम दे अंदर कई ऐसे लोग सन जेड़े अपने नौहां दे नाल, अपने हत्थां दे नाल अपने जिस्म नूं झाग करदे सन पै, अपने नौहां दे नाल अपने जिस्म नूं छिलदे सन पै। मैं पुछया जिबरील जी जी अल्लाह दे पैगंबर जी की आर्डर है? मैं पुछया जिबरील है कौन लोग ने? जिबरील आंदे ने अल्लाह दे नबी जी, अल्लाह दे पैगंबर जी, तुहाडी उम्मत दे ओ बदबख्त और ओ बदनसीब लोग ने जेड़े दूसरियां दियां गीबतां करदे सन। ओ लोग ने जेड़े अपने भाई दी गीबत करदे सन, अपने भाई दे कंड पिछे ओदे ऐब दूसरे भाई नूं दसदे सन। सहाबा कराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमईन ने सवाल किया, सोहणिओ अगर असी अपने किसी भाई दे अंदर ऐब वेखने आ ते दूसरे भाई नूं असी दसने आ कि फलाने दे अंदर ऐब है, क्या यह भी गीबत है? ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐ मेरे सहाबा दी जमात, इनू ही ते गीबत किया जाता है। अगर तुसी अपने दूसरे भाई नूं किसी अपने दूसरे भाई दा ऐब दसो, ओदे अंदर ओ ऐब ना होवे, इनू बुहतान किया जाता है। अगर ऐब मौजूद होवे ते इनू गीबत किया जाता है। हुण असी अपने गिरेबाना दे अंदर झांक लईए, असी अपना मुहासबा कर लईए कि दिन दे अंदर कितने ही दो यार इकट्ठे होंदे ने ते तीसरे दियां गल्लां शुरू कर लेंदे ने, यार वो इस तरह करदा है, यार वो इस तरह करदा है। हज़रात इनू गीबत किया जाता है। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आका फरमांदे ने, मैं जहन्नम दे अंदर औरतां दी कसरत वेखी। जहन्नम दे अंदर औरतां सड़दियां सन पईयां, औरतां दी मैं कसरत वेखी। मेरियो माओ, ओ मेरियो भैनों, अपने पर्दे दी हिफाजत करया करो, अपने पर्दे दी हिफाजत करया करो, अपने पर्दे दा ख्याल करया करो, अपनी नमाज दा ख्याल करया करो, अपने अकीदे दा ख्याल करया करो, अपने खावन दी ना शुक्री ना करया करो। जहन्नम दे अंदर जान वालियां सब तो ज्यादा औरतां ने जेड़ियां अपने खावन दी नाशुक्री करदियां ने, जेड़ियां अपने खावन दे गिले करदियां ने, जेड़ियां अपने खावन दे शिकवे करदियां ने। और दूसरे नंबर ते औरतां जेड़ियां पर्दा नहीं करदियां, जेड़ियां अपने आप नूं ढक के घरों बाहर नहीं निकलदियां, जेड़ियां अपने आप नूं छुपा के लुका के घरों बाहर नहीं निकलदियां। हज़रात आई जरा तवज्जो कीजिए, बाहर दूर ना निकल जाए। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम वापस आन लगे ने। अल्लाह फरमांदे होणगे ना, सोहणिओ इतना लंबा सफर तय करके आए हो, मस्जिद हराम तो मस्जिद अक्सा, फिर मस्जिद अक्सा तो पहला आसमान, दूसरा, तीसरा, चौथा, पंजवां, छठा, सतवां। सोहणिओ फिर मेरे कोल आए हो, मैं तुहानू तोहफे भी देना चाहना। अल्लाह ताला ने मेरे पैगंबर नू तोहफे दिते। सब तो पहले अल्लाह ने मेरे पैगंबर नू 50 नमाजां दा तोहफा दिता। हज़रात अल्लाह ने बड़े तोहफे दिते, 3 दा जिक्र करां, 3 तोहफियां दा। सब तो पहले अल्लाह ने मेरे पैगंबर नू 50 नमाजां दा तोहफा दिता। दूसरे नंबर ते अल्लाह ने मेरे पैगंबर नू सूरत बकरा दियां आखिरी 2 आयतां दित्तियां।
تے تیسرا تحفہ جڑا اللہ نے میرے پیغمبر نو دیتا ہے، اللہ فرماندے نے اے سونے محبوب علیہ الصلوۃ والسلام جی اتنا لمبا سفر کر کے میرے کول آئے جے، جاؤ جیڑا بھی تواڈا امتی میرے نال کسے نو شریک نہیں ٹھہرائے گا، میرے نال شرک نہیں کرے گا، اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا میں اس بندے نو اپنی جنت عطا کر دیاں گا۔ جیڑا بھی بندہ اللہ نال شرک نہیں کرے گا، اللہ نال کسی نے شریک نہیں ٹھہرائے گا، اللہ فرماندے نے سونےو یہ تواڈے واسطے خاص پیکج ہے، جا کے اپنی امت نو دس دیا جے کل قیامت دا دن ہوئے گا میں سارے گناہ معاف فرما کے جنت دا داخلہ عطا کر دیاں گا۔ او پیغمبر دی امتیو، او نبی پاک دا کلمہ پڑھنے والو، اتنا لمبا سفر کر کے میرا نبی جدو رب دے نال ہم کلام ہونے واسطے گیا ہے، اتھے بھی میرے پیغمبر نو اگر فکر لگی سی تے اپنی امت دی فکر لگی سی، اتھے بھی اپنی امت واسطے کچھ لے کے آیا ہے۔ تے اج دا مولوی پتہ ٹی وی تے بیٹھ کے کی آندا ہے، اج دا مولوی ٹی وی تے بیٹھ کے آندا ہے پچھلے دنوں تسی جاندے ہو حضرت علی حجویری رحمت اللہ علیہ دا عرس سی، میلہ لگا سی جنہوں داتا دربار کہا جاندہ ہے، اسی تے نہیں داتا مانتے جی ساڈا داتا تے ایک اللہ، بولو ساڈا داتا کون ہے؟ سارے بولو کون ہے؟ علی حجویری رحمت اللہ علیہ دا عرس لگیا سی، ایک مولوی صاحب ٹی وی تے بیٹھے نے، سلیمان مصباحی صاحب میں نام بھی لے لینا، بڑیاں مٹھیاں مٹھیاں گلاں کردے نے، ہو سکتا ہے اللہ نے انہاں دی زبان دے اندر تاثیر رکھی ہوئے، کئیاں نو ہدایت بھی نصیب ہو گئی ہے انہاں دیاں گلاں سن کے، لیکن انہاں ٹی وی تے بیٹھ کے جیڑی گل کیتی آندے نے اے حکومت جیڑی ہے نس بھج کے IMF انہاں دے دروازے تے جاندی ہے، انہاں کولوں جا کے قرضہ منگدی ہے، پیسے منگدی ہے، اے داتا دربار علی حجویری دے دربار تے جا کے کیوں نہیں منگدی؟ علی حجویری دے دربار تے جا کے کیوں نہیں پیسیاں دا سوال کردی ہے حکومت؟ حضرت جی تسی عالم دین ہو، تسی رب دا قرآن پڑھن والے ہو، پیغمبر دا فرمان سنان والے ہو، لوگاں نو خدا را ہوش تے ناخن لو، جیڑا نبی اللہ نال عہد کر کے آ رہا ہے، وعدہ کر کے آ رہا ہے، جیڑا رب پیغمبر نال وعدہ کر رہا ہے سونےو تہاڈی امت شرک نہ کرے گی میں بخش دیاں گا، تسی پیغمبر دی امت نو شرک والے پاسے لاندے ہو پے، تسی پیغمبر دی امت نو درباراں والے پاسے لاندے ہو پے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا کوئی لوٹ نہیں درباراں تے جا کے منگن دی، درباراں تے جانا جاؤ لیکن جا کے جڑے اتنے ستے نے قبراں دے اندر انہاں واسطے دعاواں منگو۔ کیا انہاں دی عظمت صحابہ نالوں بھی زیادہ ہے؟ کیا انہاں دا شان صحابہ نالوں بھی زیادہ ہے؟ میرے پیغمبر صحابہ واسطے مغفرت دی دعا کریا کر دے، آج اگر اسی کہہ دئیے کسی ولی دی قبر تے جا کے انہاں واسطے مغفرت دی دعا کرو، اے دا اگوں گل کرن دا انداز ویکھن والا ہوندا ہے، گل پین نو پیندا ہے انہاں واسطے مغفرت دی دعا کرنی۔ اکو ہی ہستی ہے جیڑی معصوم عن الخطا ہے، وہ انبیاء علیہم الصلوۃ والسلام دی ہستیاں نے۔ اس کے بعد جتنے بھی لوگ اس دنیا دے اندر آئے، صحابہ سن، تابعین سن، تبع تابعین، محدثین، ائمہ دین، اللہ تعالیٰ دے نیک اولیاء بندے سب واسطے سارے دیاں قبراں تے جایا کرو تے جا کے انہاں واسطے دعائیں مغفرت کریا کرو۔ آئیے ذرا توجہ کیجئے، بات دور نہ نکل جائے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام ستویں آسمان تو نبی پاک علیہ الصلوۃ والسلام چھٹے آسمان تے آئے، نبی موسیٰ دے نال ملاقات ہوئی، تسی واقعہ سارے جان دے ہو۔ نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام نے آکھیا سونےو 50 زیادہ نے 50 زیادہ نے تہاڈی امت نے کوئی نہیں پڑھنیاں، واپس جاؤ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کافی سارے چکر لگائے، ہر چکر تے 5 نمازاں معاف ہوئیاں، 5 نمازاں پہلے چکر تے 5 دوسرے تیسرے، اس طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آپ علیہ الصلوۃ والسلام نے کئی چکر لگائے۔ جدوں نمازاں 5 رہ گئیاں، نبی موسیٰ آندے نے اللہ دے نبی جی ایک ہور چکر لاؤ۔
ایک ہور چکر لاؤ تے جنہاں دا نماز پڑھن نو جی نہیں کردا وہ سوچدے ہونگے کاش نبی پاک دا ایک ہور چکر لگ جاندا ہیں تے نبی پاک فرماندے نے موسیٰ ہے میرے بھائی موسیٰ انہیں چکر لا لیا ہن تے مینوں بھی شرم آندی ہے مینوں حیا آندی ہے میں دوبارہ اللہ تعالیٰ دے کول جاواں حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام اے تحفے لے کے نبی پاک علیہ الصلوۃ والسلام زمین تے آئے اللہ تعالیٰ نے رات دے کچھ حصے دے اندر میرے مرشد پاک میرے مدنی پاک علیہ الصلوۃ والسلام نو معراج کروائی میں صدقے جاواں قربان جاواں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام زمین تے آئے اگلے دن صبح دا وقت ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ماجرا مکے والیاں نو سنایا ابو جہل نو سنایا ابو جہل ہسدا اے پیغمبر دا مذاق اڑاندا اے ابو جہل پوچھدا اچھا تو رات دے کچھ حصے دے اندر مسجد اقصی ویکھ کے آیا تے پھر 10 مسجد اقصی دے اندر کھڑکیاں کنیاں سن مسجد اقصی دے اندر روشن دان کنے سن ہن میرے مرشد پاک علیہ الصلوۃ والسلام پریشان ہو گئے اللہ سونیا میں کوئی مسجد اقصی دیاں کھڑکیاں گنن گیا سا میں کوئی مسجد اقصی دے روشن دان گنن گیا سا اللہ فرماندے نے سونیو پریشان نہیں ہونا اللہ ذو الجلال والاکرام نے مسجد اقصی دا سارا منظر میرے پیغمبر دے سامنے کر دیتا نبی پاک ویندے جا رہے نے تے آقا دستے جا رہے نے ابو جہل دوڑدا ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول پہنچیا آگے آندا ابو بکر مینوں ایک گل تے دس تو مینوں دس اگر تینوں کوئی بندہ آ کے میں رات دے کچھ حصے دے اندر مکیوں شام دے اندر بیت المقدس دے اندر گیا بیت المقدس دے اندر مسجد اقصی دے اندر گیا مسجد اقصی تو پھر میں 7 آسماناں دی سیر کر کے آیا فلاں فلاں تحفے لے کے آیا ابو بکر پیاریا دس کیا مان لیں گا ابو بکر آندے نے نہیں گل منن دے اندر تے نہیں آندی اچھا ابو جہل اے تے دس اے گل کیتی کنے آ ابو جہل آندا اے گل تیرے یار جدا تو کلمہ پڑھیا ہے محمد صلی اللہ علیہ وسلم نے کیتی ہے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے تبسم فرمایا چہرے تے مسکراہٹ آ گئی تے ابو بکر صدیق ابو جہل نو مخاطب کر کے آندے نے اوے ابو جہل گل سنی جا اگر اے بات میرے پیغمبر نے کہی ہے اس بات دے اندر ذرہ برابر بھی شک نہیں ہو سکدا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اگر یہ بات میرے پیغمبر نے کیتی ہے پھر یہ بات حق ہے یہ بات سچ ہے یہ اندر کوئی شک نہیں ہو سکتا پھر میں کیوں نہ محبت دا اظہار کر دیواں ابو بکر صدیق دے نال محبت دے پیار دا اظہار کر دیواں کہ محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں جدو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس بات دی تصدیق کی تھی ادو اللہ تعالیٰ نے ابو بکر صدیق نو صدیق دے لقب دے نال نوازے ہے کہ محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہاں ہے لقب صدیق عتیق اصلاں تو سائیں دا رفیق تک نظر ونج دربار دا ستا کول وکھیندا ہاں محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں اور لے روزے باہر آنا اساں کو سرتے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نسیندا ہاں محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں تے ساڈا مسلک ساڈا عقیدہ کیے کل قیامت دا دن ہوئے گا اللہ اپنے فرشتیاں نو اعلان فرمان گے نا عمل صدیق دے تولو در کھلد ورید کھولو نا عمل صدیق دے تولو در کھلد ورید کھولو ریا دین تو سب کچھ واردا اج قرض لہیندا ہاں محبوب دے پہلے یار دا تینوں شان سنیندا ہاں اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ
ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.